دے لڑکے میرے مگر لگا دیتے انہاں ظالمہ نے بدماش قسم دے لڑکے پتھر سٹ دینے نبی پاک تے پتھر مار دینے اے کون ہے تو جہانا دا سردار ہے اے کون ہے تو جہانا دا لاڑا پیغمبر ہے اے کون ہے خاتم الانبیاء نبی ہے اے کون ہے رب دا لاڈلا نبی ہے سونا نبی ہے اے کون ہے امام الانبیاء ہے اے تبلیغ کرن جاوے تے پتھر کھاوے اے تبلیغ کرن جاوے تے لولوان نظر آوے آدھی آچا فرماؤں نبی پاک نے فرمایا اے میری آچا اتنا پتھر برسایا ہے اتنا پتھر برسایا ہے میرے نالین بھی خون دے نال لت پت ہو گئے نبی خون دے نال لت پت ایک پاک دے در میرے پیغمبر نے پڑھاؤ کیتا ہے نبی دا دیوانہ بھی نبی دے نال ہی ہے تے اللہ دے پیغمبر